میں پرچہ صرف اس واسطے نہیں دتا ماں کہ دشمنی ودھ جانی ہے۔ جے دشمنی ودھ گئی۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ سلطان راہی دی اک بڑی ہی شاندار فلم۔ اس فلم وچ سلطان راہی نے بڑا ہی شاندار کم کیتا ہے۔ اس فلم دا ناں ہے جٹ دا ویر۔ 28 اگست 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دا موضوع وی لڑائی، مار کٹائی، قتل و غارت، انتقام، پولیس مقابلہ، جیہڑا اس ٹائم روٹین دیاں فلماں چل رہیاں سن، او سی۔ اس فلم the music بڑا شاندار ہے اور اس فلم دے اداکار ہن سلطان راہی، نجمہ، مصطفیٰ قریشی، اجمل، بہار، ساون، نجمہ اور الطاف خان۔ ہدایت یونس ملک، فلم ساز سہیل اسلم، ایہدے لکھاری ناصر ادیب تے ایہدا میوزک دتا ہے تافو نے۔ اس فلم دے اندر دو خانداناں دی دشمنی نوں موضوع بنایا گیا ہے، اک جٹ تے دوسری راٹھ۔ جٹ فیملی the سربراہ جیہڑا ہوندا ہے، او ہاکو ہوندا ہے۔ ہاکو دا کردار اجمل خان نے ادا کیتا ہے۔ گولیاں میرے کول بہت نیں تے بندے مینوں گھٹ۔ اور راٹھ برادری دا جیہڑا سربراہ ہوندا ہے، اوہدا نام ماکھا راٹھ ہوندا ہے تے ایہہ کردار اداکار ساون نے ادا کیتا ہے۔ تیرا پتر ہے یا تیرے پنڈ دا مراثی ہے؟ اجمل نے بڑی ہی شاندار اور بڑی ہی زبردست ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے اور ثابت کیتا ہے کہ اجمل اک ویل سٹائل فنکار سی اور ہر قسم دے کریکٹر او کر سکدا ہے اور واقعی نظر آیا کہ او جٹ ہے۔ اور سلطان راہی اور مصطفیٰ قریشی دی جوڑی تہانوں پتہ ہے ہمیشہ توں شاندار رہی ہے۔ سلطان راہی نے اکو the role کیتا ہے۔ اجازت ہووے تے میں۔ مصطفیٰ قریشی نے لاکھے راٹھ دا کردار ادا کیتا ہے۔ اے برج الٹان والا وی۔ زمین دے تنازعے تے لڑائی ہوندی ہے تے لاکھا راٹھ آ کے ہاکو جٹ دیاں ٹنگاں وڈھ دیندا ہے۔ اور ہاکو نوں بڑا ہی مان ہوندا ہے کہ اوہدا پتر جیہڑا اکو ہے، او اس دا بدلہ لئے گا۔ جدوں اکو نوں پتہ چلدا ہے کہ راٹھاں نے حملہ کر کے اوہدے پیو دیاں لتاں وڈھ دتیاں، او انتقام لین واسطے جاندا ہے، لیکن راہ وچ اوہدی بھین بانو چکوری کھڑی ہو جاندی ہے۔ تے بھین دی ڈولی کون چکے گا؟ اور اس نوں انتقام لین توں منع کردی ہے کہ جب تک میں اس گھر وچوں ڈولی چ بیٹھ کے رخصت نہ ہو جاواں، توں انتقام دا نیوندرا نہیں پانا۔ آہ کی پیا اوئے؟ اپنے پیو نوں ویکھ کے اچی ساری رولا پا، میرا سارا پنڈ نوں۔ خیر، سلطان راہی جاندا ہے اور اپنے پیو نوں راٹھاں دی حویلی چوں چک کے لے آندا ہے۔ ہاکو اپنے پتر نوں انتقام واسطے کہندا ہے، لیکن جدوں او انتقام دا سوچدا ہے، اوہدے ذہن چ اوہدی بھین آ جاندی ہے اور او اس مقصد توں پچھے ہٹ جاندا ہے۔ ہاکو اس نوں دھی ہون دا طعنے دیندا ہے۔ اور نجمہ نے اس فلم دے اندر چھمو دا کردار ادا کیتا ہے۔ نی اکو نے کھڑا کر دتا ہے۔ سلطان راہی نال پیار کردی ہے۔ او آ کے اکو نوں چوڑیاں پیش کردی ہے کہ ایہہ چوڑیاں پا کے توں گھر وچ بہہ جا۔ راٹھاں دا حوصلہ ودھ جاندا ہے، او آ کے بانو نوں گھروں چک کے لے جاندے نیں۔ بہار بیگم نے اس فلم وچ حسب معمول سلطان راہی دی والدہ دا کردار ادا کیتا ہے۔ تے تیرے پیو نوں وی لے آواں گی، جیہڑا رس جدوں اکو نوں پتہ چلدا ہے کہ راٹھ اوہدی بھین نوں چک کے لے گئے نیں، او ساریاں حداں، ساریاں قسماں توڑ دیندا ہے اور جا کے قتل و غارت دا اک بازار گرم کر دیندا ہے۔ اس فلم دے اندر مصطفیٰ قریشی نے لاکھا راٹھ دے کریکٹر وچ بڑی شاندار ایکٹنگ the مظاہرہ کیتا ہے۔ اس سین دے اندر مصطفیٰ قریشی نے بڑی ہی جاندار ایکٹنگ the مظاہرہ کیتا ہے۔ شیرا تے ببرا جیہڑے کہ لاکھا راٹھ دے دوست ہوندے نیں، او بانو نوں چک کے لے آندے نیں۔ مصطفیٰ قریشی نے اس سین دے اندر بڑی ہی شاندار ایکٹنگ the مظاہرہ کیتا ہے۔ او آ کے ببرے تے شیرے نوں گولی مار دیندا ہے۔ او کہندا ہے کہ انتقام لین واسطے بھیناں نوں نہیں چکیدا۔ اسی دشمناں دا سر لاہنے آں، عزتاں نہیں لاہنے آں۔ اس سین دے اندر مصطفیٰ قریشی نے بڑی شاندار اور بڑی ہی جاندار ایکٹنگ the مظاہرہ کیتا ہے۔ ناظرین، جیسا کہ میں پہلے دسیا کہ اس فلم the music وی بڑا شاندار سی اور دو تین گانے بڑے ہی شاندار سن، بڑے ہی ہٹ ہوئے اور بڑے ہی وجے ن۔ انہاں چوں اک سی پیار دا اعلان ٹھیک ٹھاک کراں گی۔ چھن چادر کھڑا کے کرے گی، پیار دا اعلان ٹھیک ٹھاک۔ تے دوجا گانا سی نتھ بُلیاں نال کھہندی اے۔ نتھ بُلیاں نال کھہندی۔ نجمہ نے اس فلم دے اندر روایتی ہیروئن دا کردار ادا کیتا ہے۔ دو چار چھ گانے اس نے کیتے نیں، اس توں علاوہ کوئی خاص کم نہیں ہے۔ اجمل خان دا کم بڑا ہی شاندار ہے، ساون نے بڑا اچھا کم کیتا ہے۔ اس فلم دے اندر اینڈ تے جیہڑا میسج دتا گیا، جیہڑا پیغام پبلک نوں دتا گیا ہے، اوہ ایہہ دسیا گیا ہے کہ دشمنی جیہڑی ہوندی، اوہ چنگی چیز نہیں ہوندی۔ فلم دے آخر تے ساریاں نوں قتل کرن توں بعد سلطان راہی تے مصطفیٰ قریشی دشمنی ختم کر دیندے نیں اور اپنے آپ نوں قانون دے حوالے کر دیندے نیں۔ تسی ایہہ فلم دیکھو، ایہہ فلم یوٹیوب تے موجود ہے اور تہانوں ایہہ فلم دیکھ کے مزہ آئے گا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔